بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی۔ کی حال چال نیں تہاڈے؟ امید اے تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، ٹھنڈ وی کافی زیادہ اے تے موسم وی کافی خراب اے، لیکن نا اوہدے باوجود اج میں ڈیرے تے فیر آئی۔ میں کہیا تھوڑی جیہی چلو ایہناں دی، چاچو ہوری وی نیں، بھائی نیں، سارے کم لگے ہوئے سی۔ میں کہیا چل تھوڑی جیہی ہیلپ کروانی آں، تے ویسے وی مینوں اچھا وی لگدا اے کم کرنا تے جانوراں دے نال وی، ایہناں دے نال بڑا لگاؤ اے جی آئی دا ایہناں تے۔ میں کہیا چلو ایہناں نوں پٹھے پائیے، ویکھیے جنہاں نوں نہیں پائے ہوئے۔ تے کچھ نا بھائی گئے نیں پنڈ۔ ایہہ دیکھو ٹوکے دیاں تہانوں چھڑیاں اتریاں نظر آ رہیاں نیں۔ پٹھے وی تہانوں اوہ بیک سائیڈ تے پئے نظر آ رہے نیں اوہدے۔ تے ایہہ نا چھریاں پٹھے صحیح نہیں سن کتردیاں پئیاں، اوہ لاہ کے لے گئے نیں۔ میں کہیا چلو میں تھوڑے تھوڑے کر کے دابڑے چ پا کے نا پٹھے جانوراں نوں پانی آں، مجھاں نوں، گاواں نوں۔ ایہہ نالے نیں تھوڑے تھوڑے، میں کہیا اوہناں نوں میں پانی آں نال نال، کیونکہ اوہ وچارے فیر وچ ای کم چھڈ کے چلے گئے نیں۔ کیونکہ اوہ پلی چ میرے کول پا کے لے کے نہیں جائے جاندے، میں انج ای پا کے لے کے جاواں۔ کچھ سردی دی وجہ توں نا پلیاں، مطلب، دھپ تے نکلدی نہیں اے، جیہدی وجہ توں نا اوہ گلیاں گلیاں آئیاں نیں۔ دوسرے تے سارے کم کر لیندے، لیکن میرے کول نہیں ہوندا اے گلی پر۔ میں ایہدے چ ایزی ہو گیا، میں کہیا پا لاں گی نال۔ لو بھئی، ہن وی بھکھ لگی ہوئی اے۔ ایہدے کول تے پٹھے کوئی کرسی۔ اچھا جی، ایہہ وی جھوٹی نوں تے پا تے نیں پٹھے۔ سردی دی وجہ، تسی جانوراں دا ساڈے دا حال ویکھو، نکے نکے بچیاں دا وچاریاں دا حال ویکھو نیں۔ ایدھر، ایدھر ذرا کیمرہ مارنا دکھانا۔ اوہ جیہڑے نا لیلے وی، اوہ وی رسیاں تڑاندے پئے نیں مینوں، اوہناں نوں وی پٹھے تھوڑے جیہے پانے آں لیا کے۔ اوہناں نوں کترے پا دے، ثابت ای پٹھے پا دے اوہ لیلیاں نوں۔ ہاں۔ ثابت؟ اچھا۔ ثابت ای پا دینی آں فیر۔ اوہناں نے کھلارنے ای نیں، کھاندے گھٹ نیں، کھنڈاندے چوکھے نیں۔ اینے کو لے جانی آں، تھوڑے تھوڑے کر کے کھائی جان گے۔ ایہہ لو ہاں۔ اوہ پانی پین چلیا تے تم کم ویکھو۔ دھنداں وی جیہڑیاں نا دن پر دن بڑھدیاں ای جاندیاں نیں۔ سردی گھٹن دا نام نہیں لیندی پئی۔ پہلے سردی آندی نہیں سی پئی، ہن سردی آئی اے تے بے شمار ای آ گئی اے، بہت زیادہ سی تے۔ اچھا جی، ایہہ ویکھو، ایہناں دی بھکھ دا عالم ویکھو، حالانکہ ایہناں دی کھرلی دے وچ اگے وی پٹھے پئے ہوئے نیں۔ لو جی، واقعی بھکھ لگی ہوئی اے۔ ایہہ بکری اے جی، ایہہ ساڈی بکری اے سون والی، ٹھیک اے۔ ایہہ ایہدا لیلا اے۔ ایہہ ویکھو، ایدھر گاواں کھڑیاں ہوئیاں نیں، جوڑا ماشاءاللہ، ایہہ میرا فیورٹ جوڑا اے، بہت خوبصورت اے ساڈے ڈیرے دے۔ اچھا جی، تے ایہہ جیہڑی اے نا، میں تہانوں اک ہور چیز دکھاواں۔ ایہہ جیہڑی گاں، ایہہ وی گاں جیہڑی نا، ایہہ وی سون والی عنقریب انشاءاللہ۔ تے ایہہ وی بڑی ساؤ گاں اے۔ ایہنوں میری صلاح پٹھے پائیے لیا کے۔ ایہہ مینوں بڑی پسند اے، ایہہ وی بڑی بی بی جیہی اے۔ ایہہ نا ایڈے کوئی زیادہ دوسرے جانور طرح ماردی نہیں اے۔ اچھا جی، ایہہ سی میری اج دی ویڈیو۔ تے تہانوں میری ویڈیو کیسی لگی، لازمی کمنٹ کر کے دسنا۔ تے بہت شکریہ تہاڈا میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔